او سانوں تاں روا لئی ڈھولا ساڈیاں دعاواں نے۔ بھائی عبدالرحمن ساجد صاحب دا، قبلہ لطیف شیدائی صاحب دا، جنہاں اپنی ایڈی خوبصورت نشست دے وچ حاضری دا موقع دتا، جس دی وجہ توں اتنے عظیم شخصیتاں دی زیارت ہوئی۔ بس دو تن شعر۔ تے استاد جی، ساہ لئیے تے ساہ کھٹ جاندا ہے۔ کیا بات ہے! واہ۔ ساہ لئیے تے ساہ کھٹ جاندا ہے۔ بارے بار حیاتی دے، بے سمجھے نہ سمجھے بندے، قرضے دار حیاتی دے۔ ساہ لئیے تے ساہ کھٹ جاندا ہے۔ بارے بار حیاتی دے، بے سمجھے نہ سمجھے بندے، قرضے دار حیاتی دے۔ اور شعر ویکھنا قبلہ کہ چیز پرائی تے مان چکھیرا، بھل پئے گئی اے بھلے نوں۔ چیز پرائی تے مان چکھیرا، بھل پئے گئی اے بھلے نوں۔ ہک پل دا بھرواسا کوئی نہ، کے اعتبار حیاتی دے۔ اور غوث قطب ابدال قلندر، کئی سلطان سکندر گزرے۔ فرعون شداد وی ہو نہیں سکے دعویدار حیاتی دے۔ اور مقطع کہ سکھ لمیرے جے توں چاہنا ہے، ہن دی چھوڑ تے کل دی سوچ۔ سکھ لمیرے جے توں چاہنا ہے، ہن دی چھوڑ تے کل دی سوچ۔ جتھے خاص ندیم ٹکانے، پرلے پار حیاتی۔ پرلے پار حیاتی۔ جتھے خاص ندیم ٹکانے، پرلے پار حیاتی دے۔ اور اک نظم، دو شعر، مختصر جہی چھوٹی جہی نظم۔ بھئی الطاف۔ جی، ارشاد۔ عنوان ہے جی دھیاں۔ جی، ارشاد۔ اے رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ اے رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدائیں ماں دے قرینے تے، کدائیں بابے دے سینے تے۔ کدائیں ویراں دی چڑھتل وچ، کدائیں بابے دی مقتل وچ۔ کدائیں ویراں دی چڑھتل وچ، کدائیں بابے دی مقتل وچ۔ کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پئیاں چلن۔ نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ اے غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ۔ اے غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، عباس ہوئیاں۔ حقیقت دی تائید اندر، دربار یزید اندر، جداں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا۔ مہربانی سر۔ جداں خطبہ، بڑی مہربانی سر، آپ بھائی اکرم صاحب، بڑی مہربانی۔ حقیقت دی تائید اندر، دربار یزید اندر، جداں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا۔ اور بھائی جان اک دوہڑا کہ حق ڈھہے نہ ڈھہے حقداراں نوں، جاگیر دا فیصلہ کی ہا۔ حق ڈھہے نہ ڈھہے حقداراں نوں، جاگیر دا فیصلہ، جاگیر دا فیصلہ کی ہا۔ ودھے زور ندیم گواہیاں دے، تحریر دا فیصلہ کی ہا۔ ودھے زور ندیم گواہیاں دے، تحریر دا فیصلہ کی ہا۔ اور مظلوم دی اکھ چوں واہندے پئے ہر نیر دا فیصلہ کی ہا۔ مینہ وسیا لہو دا دھرتی تے، تقدیر دا فیصلہ کی ہا۔ تقدیر دا فیصلہ کی ہا۔ اور بھائی جان کہ ݙکھ دی ونڈ ہو گئی اروار تے پار دی ونڈ اچ۔ چنگے ماڑے لیکھ دی ونڈ ہو گئی اروار تے پار دی ونڈ اچ۔ اساں ڄمدے لا درباری ہوئے، وݙے شاہی دربار دی ونڈ اچ۔ اساں ڄمدے لا درباری ہوئے، وݙے شاہی دربار دی ونڈ اچ۔ ٹنگے سانگ تے رہے یا سولی تے، اچے سر دستار دی ونڈ اچ۔ لکھ ناز ندیم نصیباں تے، ساہ ساہ سرکار دی ونڈ اچ۔ واہ جی واہ، بہت خوبصورت۔